الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وسلم عليه اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ پڑھ لو درود پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اج دا اے عظیم الشان پروگرام جامعہ مسجد نمرہ اہل حدیث
تکمیل قرآن دے موقع دے بابرکت موقع دے انعقاد پذیر ہے اور خاص طور پہ میرے استاد محترم میرے شیخ میرے مربی ساڈی جند جان حضرت مولانا حبیب الرحمن خلیق حافظہ اللہ تعالی استاد محترم دا حکم آدر انہ دی محنت کاوش کوشش ہمت جد و جہد میری عرش والے رب دے اگے دعا التجا ہے اللہ پاک استاد محترم دی زندگی صحت ایمان برکت علم عمل نل مالا مال فرمائے اور اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین اللہ پاک سارے دی محنت کاوش کوشش ہمت جد و جہد اپنے دربار اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے چند منٹاں واسطے تسا احباب دے خدمت پاک دے اندر حاضر ہویا دو تین باتاں انتہائی توجہ دے نال سماعت فرما لو آمینہ دے لال جناب محمد الرسول اللہ گج کے پڑھ لو ایک دے میرے اگے تسی نیانے بھائی نے آ تسی ادھر بیٹھے ہو یا تے میں کنج لا لو کی خیال ہے اے زیادتی نہیں ویسے تہاڈے واسطے حقیقت گل ہے میں معذرت نہ تسی وڈے ہو میرے بزرگ ہو جڑے بزرگ ٹھول آ رہے ہیں انہاں دی بیٹھے رہن دیو تسی ایتھے آؤ یار میرے ایتھے آ جاؤ یار اب بچے تھوڑا پیچھے ہو ایتھے اگے اگے کی ہو جاؤ تھوڑا بسم اللہ لو ماشاء اللہ اینی گل سی اللہ پاک قبول فرمائے کہہ دیو آمین تہاڈے لئی دعا کرنے ہیں یار تسی تے ٹینشن نہیں لے گئے ہو اللہ توجہ فرما دے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا ایک بڑی توجہ نہ گل سننے والی آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا لوکاں نے نام پاک بگاڑیا آقا پاک نے بد دعا نہیں کی تھی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لوکاں نے پاگل مجنون جادوگر آکھیا میرے پاک پیغمبر نے بد دعا نہیں کی تھی آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے رستے دے اندر لوکاں کانٹے بچھائے آمینہ دے لال نے بد دعا نہیں کی تھی میرے پاک پیغمبر علیہ السلام دی کمر تے گندی اوجری سٹی گئی میرے پاک پیغمبر نے برداشت کیتا آمینہ دے لال دے گلے پاک اندر صافے پا کے وٹ چاڑے گئے میرے پیغمبر نے بد دعا نہیں کیتی پاک پیغمبر نو پتھر مارے گئے آقا پاک نے بد دعا نہیں کیتی آمینہ دے لال
علیہ السلام نو کروں پہ کر کیتا گیا مکیوں نکالیا گیا آمینہ دے لال نے بدعا نہیں کیتی میرے پاک پیغمبر علیہ السلام دا سر پاک زخمی کیتا گیا میرے پیغمبر نے بدعا نہیں کیتی میرے پاک پیغمبر علیہ السلام نہ کیڑا ظلم اور زیادتی انہاں لوکاں نے کیتی پر آقا پاک نے بولو بدعا ایک دن نہ سارے ہی آ گئے نبی پاک دے یار آ کے کہن لگے سونے ہو انہاں ظلم دی اخیر نہیں کر دیتی انہاں لئی بدعا کرو آقا فرماندے نے انی لم ابعث لعانا انما بعثت رحما میں لوکاں تے لان تان کرن نہیں آیا میں تے رحمت دا پیغام بن کے آیا اے میرے پاک پیغمبر علیہ السلام دے جذبات پر ایک دن نا جگاں دے پیر بیٹھے نے تے بدعا شروع کر دیتے کی کیتا ہے بدعا شروع کر دیتے آقا کہہ رہے نے راغیما انف راجلن راغیما انف راجلن ممکن ہے میرے استاد محترم سن رہے ہو نا اسی انہاں کولوں پڑھیا سنیا سچی بات ہے لفظ ہے نے راغیما انف راجلن او بندہ تباہ ہو جائے بندہ برباد ہو جائے بندے دا ککھ نہ رہے نک نہ لکیراں کٹ مینوں ایمانداری نال دسو عزت والی مجلس پنچایت وچ کسے بندے نوں ڈاڈی تو ڈاڈی سزا دیندے نے کہ ایتھے نک نہ اچھی بولو لکیراں کٹ اور او دے واسطے مر جان دا مقام ہوندا ہے میرے پاک پیغمبر نے فرمایا راغیما انف راجلن شالا او بندہ برباد ہو جائے شالا اس بندے دا ککھ نہ رہے شالا او بندہ تباہ ہو جائے سونیا کدے واسطے بد دعا کر رہے ہو اے تے رحمت والی زبان ہے اے دے تو کدی بد دعا نکلی کوئی نہیں اے تے او زبان ہے جے بارے رب العالمین نے فرمایا ہے اللہ فرماندے نے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفصوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عظمت فتوكل على الله زبان تو کبھی کسی واسطے بد دعاواں نہیں نکلیاں یہ تے زبان دعاواں دینے والی یہ تے دعا محبتاں بکھیرنے والی اج سونے ہو بد دعاواں دے رہے ہو نا خیر یہ کیڑے بے نصیب نے جنہاں لئی تسی بد دعا کر رہے ہو آمینہ دے لال علیہ السلام نے فرمایا او تین طرح دے لوگ نے آؤ لوگو توجہ فرمانا رحمان کلونی اندر آکے رب العالمین دا قرآن سننے والو آمینہ دلال دا فرمان سننے والو دعا کرو ایڈوانس جڑے ہو تین لوگ نبی دی بد دعا دے مستحق ٹھہرے نے اللہ سانو تینا جو محفوظ فرما لے اللہ نے تینا ٹولیاں تو سانو بچا لے آمینہ دلال نے فرمایا آقا فرمان دے نے پہلا بے نصیب ہوئے آقا فرمان دے نے ذکر تو اندہ ہوئے فلم یسل علیہ جیڑے بے نصیب دے کل میرا ذکر کیتا جاندہ ہے جیڑے لگے میرا تذکرہ کیتا جاندہ ہے میرا نام لے آ جاندہ ہے وہ درود پاک نہیں پڑھدہ میرے تے درود نہیں پڑھدہ آئیے رب العالمین دا قرآن سنیے اللہ فرما دے میں ان اللہ و ملائکت یسلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ بھی
آمینہ دلال تے درود پڑھ دینے اللہ ذوالجلال دے فرشتے بھی درود پڑھ دینے مومنو تسی بھی آمینہ دلال تے درود پڑھیا کرو مکی مدنی سرکار تے درود پڑھیا کرو مرشد پاک تے درود پڑھیا کرو اللہ ذوالجلال دی قسم اے صحابہ کرام نے آمینہ دلال کولو ایک گلا سن لئیاں نا تے درود اینا کو پڑھ دینے اینا کو پڑھ دینے ایک دن جناب عبی ابن کعب رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے آ کے کہن لگے اللہ دے نبی جی اللہ دے نبی جی اسی میں دعا واسطے ایک ٹائم مقرر کیتا اے اللہ دے نبی جی او دے اندر میں چوتھا حصہ تواڈے تے درود دا مقرر کیتا اے آقا سونیا ٹھیک اے آقا فرماندے نے بڑی چنگی گل اے ان ستا فہو خیر لک اگر اے دے تو زیادہ کر لے تے تیرے لئی بہتر اے کہن لگا سونیا ادھی دعا کر لینا وا ادھا درود پڑھ لینا وا آقا فرماندے نے اے وی گل ٹھیک اے اگر اے دے تو زیادہ کر لے تے اور بہتر ہوئے گا کہن لگا سونیا تین حصے کر لینا وا ایک حصہ دعا کراں گا دو حصے درود پڑھیا کراں گا آقا فرماندے نے اے وی ٹھیک اے اگر اے دے تو زیادہ کر لے تے اور بہتر اے کہن لگا سونیا نبیا دعا کرن دی لوڑ کیڑی اے اپنے واسطے رب کولو منگن دی لوڑ کیڑی اے اللہ دے نبی جی میں درود ہی پڑھ لیا کراں گا میں سارا ٹائم درود ہی پڑھ لیا کراں گا سارا ٹائم تواڈے تے درود دیاں بارشاں پایا کراں گا اللہ ذوالجلال دی قسم اے میری مکی مدنی سرکار نے اے جناب عبی نو جڑا جواب دیتا اے نا اے اج میں تواڈے دل دماغ دیاں تختیاں تے لکھ دینا چاہنا وا میرا وس چلے تختیاں تے لکھوا کے گلاں دے اندر پا دیاں میرا وس چلے ہر ایک دی پیشانی تے لکھ دے آر درود پاک نہ پیار کریا کر آقا پاک نے بڑا پیارا جملہ بولیا ہی آقا فرما دے میں اردان تو کفا ہموک وائی اغفر اللہ کا زمبوک فرمایا درود پڑھن والیا تو درود ہی پڑھی جایا کر تو درود نالی پیار پا لے تو درود نالی محبتاں پا لے تو درود نو ہی سینے لا لے تو درود نو ہی وظیفہ بنا لے اللہ پاک درود دی برکت دے نال تیری زندگی دے سارے غم تے فکر دور کر دیں گے اللہ تیری ساری زندگی دے گناواں تے معافی دا قلم پھیر دیں گے آ لوکو دنیا دے اندر بڑے بڑے دکھی نظر آ رہے ہیں تے میں دس دینا چاہنا وا آؤ کوئی بندہ اولاد تو دکھی ہے نا آؤ درود پاک پڑھیا کر اللہ پاک دی قسم اللہ اولاداں نو فرما بردار کر دے گا آؤ جدے کول اپنا گھر کوئی نہیں درود پاک پڑھیا کر اللہ کرائے دے مکانا تو جان چڑا کے اپنی کوٹیاں تا فرمائے گا آپ درود نال پیار پا لے درود پڑھیا کر اگر بے اولاد درود پڑھے نا اللہ اولاداں دیاں نعمتاں عطا فرمائے گا او جڑے تے قرضہ چڑھ گیا ہے درود پاک پڑھیا کر اللہ درود دی برکت نا قرضے تو خلاصی عطا فرمائے گا آج جڑا کاروبار کوئی نہیں درود پاک پڑھیا کر اللہ رزق حلال طیب تے طاہر تے وافر عطا فرمائے گا اگر بیماری نے گھیرے پا لے نے ڈاکٹراں نے جو جواب دے دیتا ہے درود پاک پڑھیا کر اللہ تینوں بیماریاں تو صحتاں عطا فرمائے گا گل مک دی مکا دیاں اس درود نو سینے لا لے اس درود نال پیار پا لے اور درود پڑھیا کر اپنی اولاداں نو تلقین کر دے اپنے بیٹے بیٹیاں نو کہہ دے اپنی بیوی نو کہہ دے اپنی بہناں نو کہہ دے اپنے ویراں نو کہہ دے اپنی فیملی نو کہہ دے او شہزادیو درود پڑھیا کرو ایدا نتیجہ ہی نکلے گا اللہ دنیا دے ہر غم فکر تو آزاد کر دے وے گا سارے گناہ معاف کر کے اللہ جنت دا داخلہ عطا فرما دے وے گا کی پڑھنا ہے درود پاک پڑھنا ہے
اللہ پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ درود نا پیار پان دی توفیق عطا فرمائے۔ ایک گل ہو گئی، پھر آقا بد دعا دے رہا، آقا فرمان دے نے راگی ما انف راجلن، بندہ برباد ہو جائے، بندہ تباہ ہو جائے، بندے دا کک نہ رہے، اللہ دے نبی جی کیڑا بے نصیب ہے؟ فرمایا داخل علیہ رمضان، داخل علیہ رمضان ثم انسلخ، رمضان آیا بھی ہے، رمضان تر بھی گیا ہے، رمضان رب نے دتا بھی ہے، رمضان چلا بھی گیا ہے، تے انہیں رب کولو اپنے گناواں دیاں معافیاں نہیں لئیاں، رب دے کولو اپنے گناہ ہی نہیں معاف فرما سکیا، رب کولو اپنے گناہ ہی نہیں معاف کروا سکیا، حالانکہ اللہ ذوالجلال سحری ویلے بھی بندیاں نوں معاف کر رہے نے، اللہ فجر ویلے بھی بندیاں نوں معاف کر رہے نے، اللہ اشراق ویلے بھی بندیاں نوں معاف کر رہے نے، زہر ویلے، عصر ویلے، افطاری ویلے، مغرب ویلے، عشاء ویلے، تراویح ویلے، اللہ اپنے بندیاں نوں جہنم تو آزادیاں دے رہے نے۔ ارے بد نصیب نے اپنے گناواں دیاں معافیاں ہی نہیں منگیاں، نہ رب العالمین دا قرآن دہائیاں دیندا رہ گیا، کلیا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنط من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اللہ ذوالجلال دا قرآن آوازاں دیندا رہ گیا ہے، یا ایھا الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا، رب العالمین دا قرآن آواز ہی دیندا رہ گیا، آؤ بندے او رب دے دربار اندر آ جاؤ، اللہ پاک دے کولو معافی مانگ لو، اللہ تہاڈے سارے گناہ معاف کرن دے قادر، اے سستی دا مار ہے معافیاں نہیں منگدا، رب العالمین نے تعلق نہیں جوڑیا، رب نہ ناتا نہیں جوڑیا، اللہ پاک نہ اپنی لو نہیں لگائی، اللہ پاک نہ اپنا اندر نہیں جوڑ سکیا، رمضان آیا بھی ہے تے گزر بھی گیا ہے، انہیں رب العالمین نہ اپنا تعلق ہی سدھا نہیں کیتا، اپنے کماں دے اندر لگا ہویا ہے، اپنے جناب معاملات دے اندر اپنی زندگی بسر کر بازار رونقاں مکدیاں، اپنی جوانی تے بڑا مان ہے، اینو اپنے پیسے دا بڑا غرور ہے، اینو اپنے آپ تے بڑا تکبر ہے، یہ رب العالمین دے سامنے آ کے نہیں ڈگیا۔ دوستا اللہ ذوالجلال دی قسم ہے، ویلے تھوڑے جے رہ گئے نے، مان نہ کریا کر، اللہ اللہ پہلے ہی رب ناراض ناراض نظر آ رہا ہے، پہلے ہی رب غصے اندر لگدا پیا ہے، کتے طوفان آ رہے نے، کتے بیٹھے میاں بادشاہ دے جناب فصلاں رڑدیاں جا رہی نے، کتے جناب اے زلزلے آ رہے نے، کتے طوفان آ رہے نے، کتے وباواں آ رہی نے، کتے کرونا تے کتے ڈینگی دا راج ہے، یہ تے جناب ویر ویر دا دشمن بنیا پیا ہے، برادریاں آپس دے اندر لڑیاں پڑیاں پیاں نے، اللہ ذوالجلال دی قسم ہے کدی ماحول تے ویکھنا یہ تے نوست انج دی پی گئی ہے، بچیاں نوں ماپیاں دا حیا کوئی نہیں، ویراں نوں ویراں دا حیا کوئی نہیں، بھائیاں نو بھائیاں دے حیا کوئی نہیں، بہناں نو ویراں دے حیا کوئی نہیں، بیوی نو خاوند دا حیا کوئی نہیں، یہ تے نہ سچ بولیا جاندا، کتے غیبتاں تے کتے چغلیاں نے، اور کتے زناکاریاں عام نے، کتے شراب نوشیاں عام نے، کتے جناب اے
طوفان تولے جا رہن ہے کتے جوئے بازیاں آمنے ربا ایک ہی ہنیری چل گئی ہے خلقت تینو پول گئی ہے تیرے محبوب دی امت آت رول گئی ہے حال دے تیرے رحم کما دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اللہ ذو الجلال دی قسم رب نہ بیگانے ہو گئے ہو رب العالمین نال تعلق توڑ لینے جاؤ جا کے ویکھو تے صحیح نہ اج 26ویں رات تے پیچھے دن کیڑے رہ گئے نے اگر اجے بھی رب کولو معافیاں نہیں لیاں اجے بھی رب العالمین کولو اپنے پاپ نہیں بخشوائے نا تے پر کدوں جا کے معافی لینی ہے کتے اے نہ ہوئے رمضان گزر جائے تے نبی دی بد دعا لگ جائے کتے اے نہ ہوئے رمضان گزر جائے تیری دنیا اجڑ جائے نبی دی بد دعا دینا رمضان گزر جائے کتے تیری زندگی دا سکون نہ برباد ہو جائے نبی دی بد دعا دینا اجے ویلے سہری ویلے اٹھ کے رب سامنے سجدے پہ جا اللہ پاک دے کولو اپنے گناواں دی معافی مانگ لے سجدے پہ جا تے رو کے رب نو کہہ دے الہی پریشانیاں دور کر دے غماں دے پہاڑاں نو کافور کر دے میرے کول عیباں دے انبار اللہ تیری صفت ستار غفار اللہ میرے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو توے میرے جے آسی کیوں بے آس ہووے گناہگار عاجز میں بے کس بیچارا مگر تیری رحمت دا مولا سہارا میں ہر ویلے تیرے دوارے تو منگا تو دیندا نہ تھکے میں منگدا نہ سنگا میری ہر ویلے اے ہو التجا ہے میں بندہ ہوں تیرا تو میرا الہ قبر دے عذابوں بھی کر دئی آسانی تیری مہربانی تیری مہربانی محشر دی سختی بھی نیڑے نہ آوے جام ساکی کوثر پر پر پلاوے ہر ویلے اللہ کرم دعاواں فجر ویلے اللہ کرم دعاواں ظہر ویلے اللہ کرم دعاواں عصر ویلے اللہ کرم دعاواں مغرب ویلے اللہ کرم دعاواں عشاء ویلے مولا کرم دعاواں سحری ویلے مولا کرم دعاواں اشراق ویلے مولا کرم دعاواں افطاری نو مولا کرم دعاواں تہجد چ مولا کرم دعاواں ہر ویلے مولا کرم دعاواں قیامت نو ہسدا میں جنت نو جاواں فرمایا میرے حبیب الرحمان مدن پوری صاحب تسی سارے بولو تسی سارے زندہ باد مولانا حبیب الرحمان خلیق صاحب زندہ باد میرے بھائی جان کا کی نام ہے سیف اللہ عثمانی صاحب زندہ باد بھائی یاسین صاحب زندہ باد اللہ پاک دی قسمیں رونقاں لا دیتیاں نے چار دن ایتھے اچھا کل دیا گلاں نے اللہ پاک نے بہارا لا دیتیاں نے اخلاص دی برکت ہے خلوص دی برکت ہے اللہ پاک نے ایڈی سونی بہار لائی ہے دعا کرو اللہ قیامت دیاں کندھاں تک قائم رکھے آمین کیوں کہہ دیو تسی بڑے ٹھلے ہو یار
دعا کرو اللہ مکہ مدینے دی حاضری نصیب فرمائے آمین تواڈی آمین نا بجلی گھر نہیں تسی پہنچنا ہیں ایڈی ٹھنڈی آمین اللہ مکہ مدینہ تانوں وکھا دے آمین اللہ جویں ایتھے پروانے جمع نے انہاں نو حرم دے جمعے اللہ نصیب فرما آمین حرم دیاں سحریاں افطاریاں نصیب فرما آمین بھائی یار تانوں ایک گل سناواں لاہور دا ایک واقعہ جلسے بعض دفعہ عمرے دا ٹکٹ نہیں رکھیا ہوندا عمرے دا ٹکٹ رکھیا تے قرآن اندازی ہوئی تے ایک بی بی دا نکلیا تے شرط تے انہاں دی ہوندی ہے کہ جو ٹکٹ نکلے بندہ مجمع وچ موجود ہونا چاہیے گل بھی جائز ہے وہ بی بی کدے پہلے 15-20 منٹ ادھا گھنٹہ ڈیک ڈوک تر گئی یا کسی کام گئی یا مجبوری نہ گئی ادھر ٹکٹ نکلا جو آواز پئی نا تے او تو نوجوان دوڑیا آیا اے میری بیوی دا ٹکٹ انہاں پرلے پاسے ظاہر برقرار ہوندیاں نے انہاں دی ادھر پتا کیتا تے بیوی ملی نہیں آندے ٹکٹ کینسل ٹکٹ کینسل ہے نویں قرآن اندازی ہوئے گی جدوں ایک گل سنی ہے اور نوجوان دیاں ڈیکراں نکل گئیاں اور نوجوان روندا ہے کدی عہدے پیری پیندا ہے کدی عہدے پیری پیندا ہے کدی عہدے پیری پیندا ہے او یارو ٹکٹ کینسل نہ کرے آ جے 5 منٹاں دے اندر اپنی بیوی نو سائیکل دے بٹھا کے لے آنا علماء دے قدمی لگ گیا پر قانون سی انہاں کہے ٹکٹ کینسل ہے ہن نویں قرآن اندازی کیتی جائے گی انہاں نے ہزاراں دی تعداد اندر اوتے شناختی کارڈ نے انہاں دوبارہ ہاتھ مارے آئے شناختی کارڈ کڈیا تے اللہ نے اس نوجوان دا کڈ چھڈیا ہے اے تڑپ والی گل نکلیا نا سجدے پہ آ گیا دیکھ رہا نکل گئی ہاں مالکا تیرا کتنا لفظ ہے شکر ادا کرا لوکی تجسس پہ گئے وہ اٹھاؤ اینو پتا کرو کرو دعا کیڑی کر گیا پتا کرو اٹھایا ان پوچھ دینے تے گل بڑی پیاری ہے سننا لی گل کہن لگا جی آج تو 4 پہلے میں تے میری بیوی بیٹھے سا بیوی آندی حضرت جی عمرہ کرن نو جی کردا اے تے میں آنا کرما والیے دو ٹائم دی روٹی بڑی مشکل ہے عمرہ کرنا کتنا اوکھا ہے ایک گل سن کے میری بیوی دے آنسو ڈگ پے نے مالکا غریب ہونا وی جرم بن گیا ہے اسی تیرا گھر بھی نہیں ویکھ سکدے اے جدوں رون لگ پیندی ہے آندا میرے چھوٹے چھوٹے بچے نے جلدی نہ آئے امی دے آ کے کلیجے لگ گئے امی کیوں روندے ہو ماما کیوں رو رہے ہو آندی پتر عمرہ کرن نو جی کر دے کہن لگے ابو جی اٹھو امی نو عمرہ کرا کے لے کے آؤ کہن لگا جی میں کی کراں جدو بچیاں دی گل سنی ہے میریاں وی چیخاں نکل گئیاں بچے ہو جے عمرہ کوئی لاگے ہوندا تے میں تہاڈی امی نو کروا کے لے آؤں گا یہ تے لکھاں دے فیصلے نے لکھاں دے جناب خرچے نے کہن لگے ابو جی لکھاں خرچ دو تے امی نو لے جاؤ کہن لگا پتر تانوں پتہ ہی نہیں لکھاں ہوندے کی نے اسی کرائے دے مکان تے رہنے ہاں تے اسی جناب دیہاڑی دار مزدوراں تے لکھاں کتھوں اکٹھے کراں گے میرے کول تے پتر دو ٹائم دی روٹی بڑی مشکل ہے جدوں بچیاں نے گل سنی نا کہن لگے ابو جی انج کرو ساڈی ایک ٹائم دی روٹی بند کر دے ہو پیسے جوڑ لو امی نو عمرہ کرا کے لے کے آؤ کہن لگا اج 4 گزر گئے نے میرے پتراں نے دوجے ٹائم دی روٹی نہیں کھا دی دوجے ٹائم دی روٹی نہیں کھا دی عمرے واسطے کہ امی نو عمرہ کرانا ہے جدو ایک گل سنی نا مجمع دیاں تاڑا نکل گئی مجمع اٹھ کے کھلو گیا اے 10,000, 20,000, 50,000, 1,00,000 روپیہ ایک دم اینے کو پیسے کٹھے ہو گئے اللہ نے 54 سواریاں دا ہی بندوبست کر چھوڑا
وہ یار کدی ائی تو تے رب نو آواز مار کے وے جو تو کہندا ہے نا اللہ مینوں معاف کر دے اللہ عرشاں تے بیٹھ کے مسکراندا ہے صحیح حدیث ہے اللہ آندا ہے میرے آ بندیا تینوں اینا تے پتہ ہے نا معافی میں ہی دینی ہے او یار ساڈی تڑپ تے ایتھوں جناب شہر جان جیندی نہیں آو دعا کریے اللہ سانو سارے انو حرم دیاں زیارتاں نصیب فرمائے آمین کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تلک بنا مولا کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ بجا مولا ویزے لے کے قلیل دے دیرے دے لوکی جاندے چار چوفیرے دے اوتھے واوا نشے شام سویرے دے ساڈی وی فلیٹ اڑا مولا مالکا کی ہو گیا ہے جے انہاں نے حج عمرے مہنگے کر دیتے نے اللہ کی ہو گیا ہے جے انہاں نے عمرہ تے حج اے جناب بڑا ہی مشکل کر دیتا ہے پر مالکا تیرے اگے تے مشکل کوئی نہیں اللہ تیرے اگے تے مشکل کوئی نہیں دعا کرنے آ او ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹی کولر زم زم دے ساڈے وگ دے ہنجو تا تھم دے حرم پوڑی سانو چڑھا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا تے گل بڑی پیاری ہے مسجد نبوی دے جو مینارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے جتے تھاواں ملیاں نبی سہارے نے انہاں تھاواں تے سانوں پہنچا مولا اللہ اللہ دی گل میں کر رہا رب العالمین کولو معافی مانگ لے اللہ پاک دے سامنے ڈگ جا رمضان مکن تو پہلے پہلے ریت دی مٹھی بھری ہے تے دل دی جا رہی ہے تین چار دن رہ گئے نے کتے رمضان جا کے تیری رب دے سامنے شکایت نہ کر دے وے رب العالمین کولو معافیاں مانگ لے اللہ پاک دے سامنے سجدے پہ جا رب العالمین دے اگے ہتھیار سٹ دے جے نہیں کرے گا تے نبی دی بدعا لگے گی اللہ پاک دی قسم بدعا دا اثر اے وے کاروبار تے بڑا اے پیسے دی برکت نظر نہیں آوندی اولاد دا رواں نے اولاد دا سکھ نظر نہیں آوندا رات سون نوں نرم تے گرم بستر ہے پر جناب رات سکون دی نیند نہیں آوندی اودی وجہ کی اے سونیا کتے نبی دی بدعا نہ لگ گئی ہوئے آ رمضان دا حیا کر لے رب کولوں معافی مانگ لے تے اگلی گل ہے آمینہ دے لال پھر آندے نے راگی ماں انف راجو لے اللہ دے نبی کہہ رہے نے اور ایک بندے لی بد دعا اللہ دے نبی جی کیڑا بے نصیب ہے جدے لی بد دعا کر رہے ہو آقا فرمان دے نے من ادرک والدی ادرک والدی فلم یوان ادرک والدی جنہیں اپنے والدین ابابا ادرک ابابا ہو لکی بر فلم یدخلا ہو الجنہ جنہیں بڑھاپے دے اندر اپنے ماپیاں نو پا لیا اپنے ماپیاں دی خدمتاں کر کے جنتاں نہیں لے لیاں اپنے ماپیاں دی خدمت کر کے اپنے نام جنت نہیں لکھوا لئی اللہ ذوالجلال فرد نبی فرما دے نے بندہ تباہ ہو جائے بندے دا ککھ نہ رہے اور نوجوانو اللہ ذل جلال دی قسم ہے اے انہاں کولو جا کے پوچھو جنہاں دے امی ابو دنیا تو چلے گئے نے جنہاں دے ماں باپ دنیا
روٹیاں تے نظر نہیں آون دے اللہ دی قسم کوئی میرے کولوں آ کے پوچھے نا سالاں دے سال بیت دے زارے نے ابو کہن نو جی کردا ہے ابو نظر نہیں آون دے ابو کہن نو دل کردا ہے ابو دا محبت والا چہرہ ہی نظر نہیں آوندا آو عید آوندیاں نے لوکی عید پڑھ کے امی دے سینے لگ دے نے عید پڑھ کے ابو دے سینے لگ دے نے کدی اس نوجوان نو پوچھ کے ویکھنا جنوں قبرستان جا کے عیداں ملنیاں پیندیاں نے ابو امی نو ملنا ہوئے تے عید پڑھ کے قبرستان جانا پیندا ہے او انہاں نمانیاں دی قدر کر لے رب العالمین دا قران کہہ رہا ہی اللہ فرماندے نے وقال رب کا اللہ تعبد الا یا وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما وَحَفِظَ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا ਨਾ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਬੁੱਢਿਆਂ ਨੂੰ ਝਿੜਕਿਆ ਨਾ ਕਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉਫ ਤੱਕ ਨਾ ਆਖਿਆ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਜਿੰਨਾ ਕੋਲੋਂ ਇਹ ਨੇਮਤਾਂ ਛਿਨ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਪਰ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਜਾ ਕੇ ਪੁੱਛ ਕਿਵੇਂ ਵੇੜਾ ਵੱਢਣ ਨੂੰ ਪੈਂਦਾ ਹੈ ਕਿਵੇਂ ਸੇਨ ਕੋ ਖਾਣ ਨੂੰ ਪੈਂਦਾ ਹੈ ਇਹ ਰੌਣਕਾਂ ਜਿੰਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਚਲੀਆਂ ਗਈਆਂ ਨੇ ਕਦੀ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੀਆਂ ਵਿਰਾਨੀਆਂ ਦਾ ਤੇ ਹਾਲ ਪੁੱਛ ਕੇ ਵੇਖਣਾ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਕਬਰ ਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਇਆ ਕਬਰ ਤੇ ਦੁਆ ਕਰਨ ਵਾਸਤੇ ਗਿਆ ਵਾ ਅੱਗੇ ਜਾਂਦੇ ਆ ਜਾਂਦੇ ਇੱਕ ਬਾਬੇ ਨੂੰ ਵੇਖਿਆ 70 80 ਸਾਲ ਦਾ ਬਾਬਾ ਹੈ ਇੱਕ ਕਬਰ ਤੇ ਖਲੋਤਾ ਹੈ ਤੇ ਰੋਈ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾਲੇ ਦੁਆ ਪਿਆ ਕਰਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਾਇਦ ਇਸ ਬਾਬੇ ਦੇ ਬੇਟੇ ਦੀ ਕਬਰ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਾਇਦ ਇਸ ਬਾਬੇ ਦੇ ਕਿਸੇ ਵੀਰ ਦੀ ਕਿਸੇ ਭਰਾ ਦੀ ਕਬਰ ਹੈ ਇਹ ਬਾਬਾ 70 80 ਸਾਲ ਦਾ ਰੋਈ ਜਾਂਦਾ ਹੈ ਮੈਂ ਬਾਬੇ ਦੇ ਕਰੀਬ ਹੋਇਆ ਤਸੱਲੀ ਲੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਕਬਰ ਕਿਹਦੀ ਹੈ ਤੇ ਕਿਉਂ ਰੋ ਰਹੇ ਹੋ ਕਹਿਣ ਲੱਗਾ ਪੁੱਤਰ ਕੀ ਦੱਸਾਂ ਇਹ ਕਬਰ ਮੇਰੇ ਅੱਬੂ ਦੀ ਹੈ ਇਹ ਕਬਰ ਮੇਰੇ ਅੱਬੂ ਦੀ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਬਜ਼ੁਰਗੋ ਐਡੇ ਬੁੱਢੇ ਹੋ ਕੇ ਵੀ ਅੱਬੂ ਯਾਦ ਆਉਂਦੇ ਨੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਪੁੱਤਰ ਇਹ ਤੇ ਏਡੀਆਂ ਗੂੜੀਆਂ ਠੰਡੀਆਂ ਜਾਵਾਂ ਇਹ ਤੇ ਏਡਾ ਮਿੱਠਾ ਮੇਵਾ ਕੀ ਬੁਢਾਪਾ ਤੇ ਕੀ ਜਵਾਨੀਆਂ ਪੁੱਤਰ ਦੁਨੀਆਂ ਦੇ ਦੁੱਖ ਤੇ ਗਮ ਘੇਰਾ ਪਾਉਂਦੇ ਸਨ ਅੱਬੂ ਦੇ ਜਾ ਕੇ ਸੀਨੇ ਲੱਗਦਾ ਸਾਂ ਅੱਬੂ ਥੱਕੀ ਦੇ ਕੇ ਕਹਿੰਦੇ ਪੁੱਤਰਾ ਬੇਫਿਕਰ ਹੋ ਜਾ ਸਾਰੀ ਟੈਨਸ਼ਨ ਹੀ ਮੁੱਕ ਜਾਂਦੀ ਅੱਜ ਤੋਂ ਦੁੱਖ ਘੇਰਾ ਪਾਉਂਦੇ ਨੇ ਔਲਾਦਾਂ ਸਤਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਇਧਰੋਂ ਤੇ ਉਧਰੋਂ ਦੁੱਖ ਆਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਭਰਾ ਅੱਖਾਂ ਫੇਰਦੇ ਨੇ ਅੱਜ ਅੱਬੂ ਯਾਦ ਆਉਂਦਾ ਏ ਕਾਸ਼ ਮੇਰਾ ਜੱਬੂ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦਾ ਆਪਣੇ ਅੱਬੂ ਨਾਲ ਜਾ ਕੇ ਗੱਲ ਕਰਦਾ ਜਦੋਂ ਦਿਲ ਭਰ ਜਾਂਦਾ ਏ ਮੈਂ ਕਬਰਸਤਾਨ ਆ ਕੇ ਅੱਬੂ ਦੀ ਦੁਆ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਣਾ ਵਾ ਉਹ ਇਹਨਾਂ ਨੁਮਾਨਿਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਿਆ ਕਰ ਇਹਨਾਂ ਨੁਮਾਨਿਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਕਰਿਆ ਕਰ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਤੈਨੂੰ ਅੰਦਾਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਨੇਮਤਾਂ ਦੀ ਕਦਰ ਕੀ ਹੈ ਆਓ ਕੁਰਾਨ ਦੇ ਕੌਰ ਮੁਕਾਮ ਸੁਣ ਲੈ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਵਾਪਸ ਸਹੀ ਨਾਲ ਇਨਸਾਨ ਬੇਵਾਲ ਦਈ ਇਨਸਾਨ ਹਮਲਾ ਤੂੰ ਉਨੂ ਕੁਰਹਾ ਵਾਵਾਜ਼ਾ ਤੂੰ ਕੁਰਹਾ ਵਾਹਮਲੂ ਵਫਜ਼ਾਲੂ ਸਲਾਸੂਨ ਸਹਰਾ ਹੱਤਾ ਇਲਾ ਬਲ ਸੁਦਾਉ ਵਬਲਗ ਅਰਬਈਨ ਸਨਤ ਕਾਲ ਰੱਬ ਅਉਜ਼ਨੀ ਅਨ ਅਸ਼ਕੁਰ ਨਿਮਤ ਕੱਲਤੀ ਅਨ ਅਮਤ ਅਲਈਆ ਵਾ
على والديا وعن عمل صالحا ترزاه واصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. فرمایا انہاں ماپیاں دا پیار کریا کر اوے ماں دے او ویلے بھول گیا اے جدوں ماں تینوں انج گودیے چوکے لوریاں دیا کردی سی ماں نے اپنی تکلیفاں دی پرواہ کدی نہیں کیتی ادھی ادھی رات ویلے تک کنداں دا سہارا لے کے تینوں موڈے لا کے تینوں لوریاں سنایا کردی سی اس ماں دا قدر کریا کر اس بڈھی ماں نوں روایا نہ کر او تیری وجہ توں دی اکھ دے اندر آنسو نہیں آنا چاہیے اپنے بڈھے باپ دی قدر کر لے باپ نوں روایا نہ کر او تیری وجہ توں نوجواناں تیرے ابو دی اکھ دے اندر آنسو نہیں آنا چاہیے لیکن آئی گل میں کرنا چاہنا وا اگر تو انہاں دی خدمت کرے گا تے اللہ جنت عطا فرمائے گا تے دنیا تے بھی اللہ تیرے تے انعامات کرے گا آخری بات کر کے اجازت چاہاں گا آمینہ دے لال تشریف فرمانے جبریل امین نے آ کے دسیا اے اللہ دے نبی جی تہاڈا ایک پروانہ او ویسے کرن دے علاقے دے اندر رہندا ہے سونیا بڑا دل کردا ہے تہاڈی زیارت کرن لئی بڑا تڑپدا ہے تہاڈی خدمت دے اندر آن لئی پر او دی امی بیمار ہے جدی وجہ تو آن جوگا نہیں اللہ دے نبی جی تہاڈا بڑا دیوانہ ہے تے بڑا پروانہ ہے آپ علیہ الصلوۃ والسلام نوں اسمان تو اطلاعاں ملیاں نے اونے ماں دی خدمت اینی کیتی ہے اون ماں کولوں دعاواں اینیاں لئیاں نے ہن او ویس ہاتھ چکدا ہے ماں دی دعا او دے پیچھے اینی ہے ہن او ویس دے ہاتھ چکے وی کدی رب خالی نہیں موڑدا آقا فرماندے نے اویس نہ ملاقات ہو جائے اودے کولو رب العالمین دے سامنے اپنے لئی دعا کروا لیا جے دورے نبوی گزریا دورے صدیقی گزریا دورے فاروقی آیا جناب اویس دیاں جناب عمر فاروق نہ ملاقاتاں ہوئیاں واقعہ لمبا اختصار کرنا چاہنا آپ فرماندے نے اویس سنا یار امی دا کی حال ہے اویس دیاں ڈیکراں نکل جاندیاں نے اب حضرت امیر المومنین جی امی تے دنیا تو چلی گئی ہے اب دنیا اندھیر ہو گئی ہے انج جاپدا دنیا لٹ گئی ہے انج جاپدا دنیا تو ہر چیز ہی ختم ہو گئی ہے اور میں نا ایک مثال دا واقعہ پڑھیا ایک بچہ سکول اندر پیپر دین گیا او جناب پیپر سارے اگے آئے او دے اگے بھی پیپر آیا جناب سارے پیپر دے کے جا رہے نے جا رہے نے جا رہے نے اور یہ بچہ بیٹھا ہے بیٹھا بیٹھا تو ٹائم مکیا نا اینوں آن کے استاد نے اٹھایا ممتحن نے اٹھو بھائی پیپر دا ٹائم ختم ہو گیا جدو ویکھیا نا تے سارا پیپر آنسواں نا تارے تے بچہ ہچکیاں لے کے روندا انہیں کہا پترا کی گل ہے اس بچے کو بولیا نہیں پیا جاندا استاد نے پیپر ویکھیا اس پورے پیپر ایک سوال سی کہ ماں دے بارے کچھ لکھو جدو بچے دی ماں دنیا تو چلی گئی سی انہیں سارے سوال چھڑ کے پہلو او لکھیا تے او دے جواب وچ لکھدا ہے امی ماتت و مات ما کل شئی امی فوت ہو گئی انج لگدا ہے پورا جہان ہی مر گیا کی لکھا تے کی کراں اویس سنا اویس دعا ہی کر دے یار سونے ہو تسی امیر المومنین ہو تسی خلیفہ ہے دوئے مو نبی دے صحابی ہو نبی دے سزر ہو فرمایا اویس کملیا تینو نہیں پتا تو تے کرن دے علاقے سا جدو آمینہ دے لال مدینے ترے پھر دے سا عرشان تے بھی تیرا تذکرہ تے فرشان تے بھی تیرا تذکرہ نبی کہہ کے گیا نے تیری رابنیوں موڑ دا اویس ساڑے لی دعا کر دے پھر کیوں نہ کما لوڑ تینوں بندے آج سوخ چین دی کرے اکار خدمت والدین دی نعرہ تکبیر
کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقت دے نال دتا اے پیار نال کیتی اے سنبھال جا جنہ دسی تینو رہن سہن دی لوڑ تینو بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی وہ سوچ جدو ہاتھ نہ ہلان جو گزیں وہ منہ وچ کچھ وی نہ پان جو گزیں منگن دا ول تے نہ کھان جو گزیں لوڑ تینو امی دے سہارے لین دی لوڑ تینو بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی تیرے لئی ماں تکلیفہ سہندی رہی ساری رات جا کے ولا میں لیندی رہی وہ تینو پاوے سکے آپ گلے پیندی رہی کڑی انو ملے نہ آرام لین دی لوڑ تینو بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی وہ پہلے کو جو ہو رہن ہو رہو گے اون اٹھ کے تو آج پیرا تے کھلو گے اون ان پجن سے کھیڑا کھیڑے وڈا ہو گے اون لوڑ تینو موک گئی سہارے لین دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی اینا اگے نظرہ چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو او جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دین دی او سنو لوکو دیندا اے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے جے ماپے نہیں راضی تے ناراض رب جے طلب رکھ رب دی رضا لین دی لوڑ تینو بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی والدین نال جڑے رسے رہن گے سکھ چین انہاں کول خوشے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی لوڑ تینو بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی اللہ اللہ ماپے جے ناراض تے منا لے دوستا ماپے جے ناراض تے منا لے دوستا جپیاں پیار دیاں پا لے دوستا او جنتاں چ کوٹیاں بنا لے دوستا تھائی او دوستا ہمیشہ رہن دی کنے کام دسے نے اچھی بولو پہلا کام کیڑا ہے نبی پاک دا ذکر ہوئے تے او گج کے بولو میں اپنے استاداں تو ڈردا ہی زور پیا لائی جانا تے تسی میرے کو نہیں پڑھن دیا ہن تو کوئی خوف نہیں یار کہ استاد محترم ڈانٹن گے کو بولن گے کی یار سب تو پہلے اچھی بولو یار درود پاک پڑھنا ہے تے ہمیشہ پڑھنا ہے اینو اپنے سینے لا لو اینو جند جان بنا لو دوجی بات یہ وے دن رہ گئے نے تین کنے دن تین جے اللہ پاک دی قسمیں تین نہیں تے چار نے تے رمضان مکن تو پہلے پہلے رب نو راضی کر لو رب کے سجدے پہ جاؤ اللہ جی تو راضی نہیں ہونا تے میں آ پیا ہے اللہ تے ایک منٹ چ راضی ہو جاتا یار تے تیجی گل لے وے جی امی ابو جیندے نے نا قدمہ چ بہ جا پیار کریا کر خدمت کریا کر جی دنیا تو چلے گئے نے تے دعا کریا کر رب ارحمہما کما ربا یعنی صغیرا تے جی یہ تینے کم تسی نہ کیتے تے نبی دی بد دعا لگے گی نبی دی اوئے اللہ جاندا ہے لوکی ایتھے کسے مارے بندے دی بد دعا اودے کولو خوف کھاندے نے تے نبی دی بد دعا دا ڈر ہی کوئی نہیں یار جے نبی دی بد دعا لگ گئی تے دنیا اجڑ جائے گی اللہ سانو عمل دی توفیق عطا